من لینا ہا۔ شاعراں، تسی توجہ کریا ہے بولی تے کہ من لینا ہا میں رب نوں لوکو۔ بدر، من لینا ہا میں رب نوں لوکو، جے ماہی جھٹ نہ بولدا۔ من لینا ہا میں رب نوں لوکو، من لینا ہا میں رب نوں لوکو، جے ماہی جھٹ نہ بولدا۔ تے ماہی نہر دے کنارے پب رکھدا۔ ماہی نہر دے کنارے، سید، ماہی نہر دے کنارے پب رکھدا تے پانیاں نوں پین دندلاں۔ ماہی نہر دے کنارے پب رکھدا تے پانیاں نوں پین دندلاں، پانیاں نوں پین دندلاں۔ چن دی اک گل کسے بولی وچ کیتی ہے تے او غور کریا ہے، اونوں چن جیہا آکھیا تے قسمیں، اونوں چن جیہا آکھیا تے قسمیں، چن بڑا چوڑا ہو گیا۔ اونوں چن جیہا آکھیا تے قسمیں، اونوں چن جیہا آکھیا، ملازم حسین، اونوں چن جیہا آکھیا تے قسمیں، چن بڑا چوڑا ہو گیا، چن بڑا چوڑا ہو گیا۔ اونوں چن جیہا آکھیا تے قسمیں، چن بڑا چوڑا ہو گیا۔ اک بڑی عمیق جیہی بولی ہے، ایہہ ڈونگھی جیہی بولی، تے تھوڑا جیہا ڈونگھیائی نال سن لویا ہے کہ نکے قد دے وسیب نال سنگتاں، نکے قد دے وسیب نال سنگتاں، تے فکراں نوں چک پے گئی۔ نکے قد دے وسیب نال سنگتاں، تے فکراں نوں چک پے گئی، تے فکراں نوں چک پے گئی۔ چلھے پاواں میں کمائی تیری ڈھولا، چلھے پاواں میں کمائی تیری ڈھولا، جے کلیاں اے چیت لنگھنا۔ چلھے پاواں میں کمائی تیری ڈھولا، جے کلیاں اے چیت لنگھنا۔ اور بولی سنیا ہے، میریاں بولیاں چ ساریاں توں جیہڑی مینوں پسند بولی ہے، میں او تہانوں سناندا پیاں کہ ساڈے جیڈا نہ امیر کوئی ہوندا، ساڈے جیڈا نہ امیر کوئی ہوندا، ساڈے جیڈا نہ امیر کوئی ہوندا، جے اکھیاں دے نیر وکدے۔ ساڈے جیڈا نہ امیر کوئی ہوندا، جے اکھیاں دے نیر وکدے، جے اکھیاں دے نیر وکدے، ساڈے جیڈا نہ امیر۔ او اکھیں کھول کے، ایندے وچ اک کیفیت ہے، راز بھائی، کہ اکھیں کھول کے جاندے دی کنڈ ویکھی، اکھیں کھول کے جاندے دی کنڈ ویکھی تے ہنجواں نوں راہ لبھ گئے۔ اکھیں کھول کے جاندے دی کنڈ ویکھی تے ہنجواں نوں راہ لبھ گئے۔ اک قدیم زمانے دی گل سناواں کہ آٹا جداں وی کنالی وچوں اڈیا، آٹا جداں وی کنالی وچوں اڈیا، بوہے ولے اکھ ٹر گئی۔ آٹا جداں وی کنالی وچوں اڈیا، بوہے ولے اکھ ٹر گئی، اکھ ٹر گئی۔ تے شعر سنیا ہے جی کہ سہہ لواں گی میں داج دے مہنے، سہہ لواں گی میں داج دے مہنے، توں پگڑی نہ ویچ بابلا۔ سہہ لواں گی میں داج دے مہنے، توں پگڑی نہ ویچ بابلا۔ گل گھٹ دتا پگ نال دھی دا، گل گھٹ دتا پگ نال دھی دا، لکھیا نصیب آکھ کے۔ گل گھٹ دتا پگ نال دھی دا، لکھیا نصیب آکھ کے۔ اور اج دے دور دی اہم ترین ضرورت ہے بولی جیہڑی میں سناندا پیا۔ نوجوانو، تسی پلوآں وچ بنھیا ہے اس بولی نوں، دامن شعور وچ، کہ اساں سوہنیا مسیتاں ونڈ لئیاں، اساں سوہنیا مسیتاں ونڈ لئیاں، توں ویہڑیاں دی گل کرنا ایں۔ اساں سوہنیا مسیتاں ونڈ لئیاں، توں ویہڑیاں دی گل کرنا ایں۔ اے میرا فرض وی اے تے سارے جیہڑے اولاد ہو نا کسے دی، اوہناں ساریاں دی واجب بولی اے کہ رکھ چھاولا ہنیری نال ڈگیا، رکھ چھاولا ہنیری نال ڈگیا تے ابا مینوں چیتے آ گیا۔ رکھ چھاولا ہنیری نال ڈگیا تے ابا مینوں چیتے آ گیا، ابا مینوں چیتے آ گیا۔ انہاں حکم دتا، ویسے ایہہ ہن طوالت ہے۔ ایہہ دو چار بند جی، اک نظم دے۔ ایہہ بچپن دی ڈاکومنٹری ہے۔ ایہہ تہاڈے میرے بچپن دی ہے، ایہدے توں شہر والے واقف ہی نہیں جیہڑا بچپن ایہدے وچ۔ کوشش ہے کہ تہاڈے سامنے۔ تے ایہہ اوہ نظم ہے، شعراء کرام، جس توں پہلے میں شاعری لک کے کردا ابے کولوں۔ ایہہ میں کندھ دے پہلے پاسے بیلی اک نوں سنیندا پیا تے اورلے پاسے ابے سن لئی تے اس دھمی آدھے بیلیاں چ مینوں سد کے آکھیا، "اوہا سنا جیہڑی کل سنیندا پیا۔" اوہ میں سنائی، ابا وی رویا، بیلی وی اوہناں دے روئے۔ تے نال ہی اوہناں آکھیا، "یار چون لکھنا ہے، لکھیا کر۔" تے مڑ اودوں پچھے چل سو چل۔ مڑ تسی نہیں ہو، یا میں کلا نہیں ہاں، میں تسی ہو۔ ٹھیک ہے نا؟ اے میں تسی ہو، جیہڑے راوی دے وسنیک ہو، تسی ہو میں۔ تے میں مڑ تہانوں لے کے بارڈر توں پار وی گیا۔ ٹھیک ہے نا جی؟ تے اوتھے وی آدھا بارڈر قائم کر کے آیا۔ اس گل دا ایہہ سارے میرے دوست گواہ نیں۔ تے جتھے گیا مڑ اوتھے تہاڈے ناں دا اک بارڈر قائم کر دتا، بارڈر چھک دتا ہے کہ اتھوں اگاں نہیں۔ ٹھیک ہے؟ اوہ نظم تہاڈے سامنے سماعت وچ رکھدا پیا۔ اس توں پہلے ایہہ چار مصرعیاں دا اک دوہڑا اسے حوالے نال تمہید دے طور تے کہ اوہدے ذہن وگ جاسی۔ جتھے رل گزرے ڈنگ بچپن دے، اوہناں راہ تے جدن جویندا ہے۔ جتھے رل گزرے ڈنگ بچپن دے، اوہناں راہ تے جدن جویندا ہے۔ تھاں تھاں مقتول امیداں دا ہک قبرستان وکھیندا ہے۔ تے کر وین ترٹیاں سنگتاں دے، کر وین ترٹیاں سنگتاں دے، دے روز فدا گزریندا ہے۔ شامی ہر ہک قبر تے ہنجواں دا ہک دیوا بال چھڑیندا ہے۔ شامی ہر ہک قبر تے ہنجواں دا ہک دیوا بال چھڑیندا ہے، کیونکہ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ یاد نے بچپن دیاں، حسن، یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ بھل نہ سکن جے میں اوہ بھلنا وی چاہواں یاد نے۔ او نال سکھیاں رل تیرا گڈیاں نوں او پرناونا، نال سکھیاں رل تیرا گڈیاں نوں او پرناونا، نکیاں نکیاں چھوہریاں دا رل کے گاون گاونا، میں بکھیڑے وچ تیرا گڈیاں دا گھر چا ڈھاونا، تیریاں ڈسکوریاں دے نال ہاواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ کہ رل کے کھیڈن رات دا لکن دے چارے یاد نی۔ رل کے کھیڈن رات دا لکن دے چارے یاد نی۔ نال دے سنگیاں دے سر لبھن دے وارے یاد نی۔ کندھ دے اولھے لک کے او چپ دے اشارے یاد نی۔ مینوں رل کھیڈن دیاں سبھے او تھاواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اور او میرا سونا تے او تیرا جگا کے کھیڈنا، رل کے میرے نال تے مینوں رلا کے کھیڈنا، آ کے گھر میرے کدی مینوں بلا کے کھیڈنا، مینوں رل کھیڈن دیاں سبھے او تھاواں یاد نے۔ اور نکی جہی وینی چوں چوڑی بھن کے کڈھنا پیار او، نکی جہی وینی چوں چوڑی بھن کے کڈھنا پیار او، اس طرح کرنا دوہاں نے پیار دا اظہار او۔ پیار ہے مینوں گھنا، کرنا دوہاں تکرار او، او اکٹھیاں لینیاں دوہاں نے ساہواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اور ایندا سواد لویا ہے گل دے وچ، گل ونگڑیاں گھت کے بازار جاونا۔ گل دے وچ گل ونگڑیاں گھت کے بازار جاونا، نہ کسے دی بھن کدے رکھنی تے نہ شرماونا۔ مڑ مخول اچ اک دوجے توں کھوہ کے شے دا کھاونا، دینیاں وڈیاں نے او تک کے دعاواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اور او تیرا ونڈے دی شے لے کے تے مینوں ڈھونڈنا، او تیرا ونڈے دی شے لے کے تے مینوں ڈھونڈنا، ڈونگھیاں سوچاں دے وچ پے کے تے مینوں ڈھونڈنا، گھن گیا پاگل خرے کہہ کے تے مینوں ڈھونڈنا، ناں میرا لے کے تے او دتیاں صداواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اج ساریاں دی ہڈ بیتی نے جیہڑے ایتھے بیٹھے نے کہ چا کے بستے روز او رل کے سکولے جاونا، چا کے بستے روز او رل کے سکولے جاونا، ہک دونی دونی کہہ کے رل پہاڑے گاونا، رل پہاڑے گاونا، لڑدیاں تے رسدیاں مڑ رل کے واپس آونا، رل ہنڈائیاں بیلیا دھپاں تے چھاواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اور یاد ہئی اک سال ہا گرمی دے موسم کھا لیا۔ ہن آ نظم دا بند میں لاہور پڑھاں تے انہاں نوں میں ترجمہ کیویں کر دیواں کہ یاد ہئی اک سال ہا گرمی دے موسم کھا لیا، رل تساں سبھناں سجن مینوں ہا گھر چوں آ لیا، رل کے ساڈا آکھنا وس وس وے مینہاں کالیا، لاہندیوں چڑھیاں او مڑ سجنا گھٹاواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ اور وقت او، ایہہ تہاڈا میرا سانجھا دکھ وی نے اس بند وچ۔ وقت او لنگھدا گیا، ساتھے جوانی آ گئی۔ وقت او لنگھدا گیا، ساتھے جوانی آ گئی۔ ساڈی سچے جذبیاں دی ہر کلی مرجھا گئی۔ گھلی ویلے دی ہنیری آپو اپنی پا گئی۔ پھٹ گئیاں مڑ ساڈیاں سجنا او راہواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔ یاد کرنا دوستا اس بیت گئے ویلے نوں میں، روک نہیں سکدا ہاں کلا درد دے ریلے نوں میں۔ بن تیرے ویکھاں کیویں جیون دے اس میلے نوں میں، رل کے دوواں کرنیاں سجنا صلاحواں یاد نے۔ یاد نے بچپن دیاں سبھے اداواں یاد نے۔